سیانے کہندے نیں کہ ماں پیو جایا نہ لکھیں نہ ہزاریں۔ السلام علیکم جی، کی حال چال نیں سارے سجناں، متراں تے بھراواں دے؟ تے اج آپاں گل کرن لگے آں خونی رشتیاں بارے کہ خونی رشتیاں دی کی وقعت اے، کی خونی رشتیاں دا تعلق ہوندا اے۔ اک واری دی گل اے، پرانے دور دے وچ نا کھوہ ہوندے سی، کھوہاں دے وچوں لوک پانی کڈھدے ہوندے سی۔ تے اک پنڈ دے وچ اک کھوہ سی، اوہ پانی کڈھن واسطے جدوں وی وچ اوہ ڈول یا بالٹی جیہڑی اوہ رسے دے نال بنھی سی، اوہنوں کھوہ دے وچ سٹدے سی تے اوہ بالٹی وچ رہ جاندی سی، کلا رسا اپر آ جاندا سی۔ فیر نویں بالٹی سٹنی، اوہ فیر وچ رہ جانی، کلا رسا اتے آ جانا۔ لوک جیہڑے اوہ سارے پریشان ہو گئے، چھچھو پنج چ پے گئے بئی لگدا کھوہ دے وچ کوئی جن آ گیا، کوئی جناں دا سایہ آ گیا، ایسی کوئی چیز آ گئی اے کہ جیہنے ساڈا نقصان کرنا اے۔ بالٹی کھول کے تے رسا خالی اتے آ جاندا اے۔ پورے پنڈ چ اعلان کروا دتا گیا کہ جیہڑا بندہ کھوہ دے وچ وڑ کے اس چیز دا پتہ کرے گا بئی وچ کی شے آ، اوہنوں خصوصی انعام دتا جائے گا۔ اک بندے نے وچوں جرأت کیتی، اوہنے آکھیا، میں ایہہ کم کرنا واں، میں جا کے پتہ کرنا واں۔ اوہناں آکھیا، ٹھیک اے بئی رسے پا کے تے تینوں تھلے لاہ دینے آں کوئی وڈی بالٹی بولٹی دے نال، تے اوہ پتہ کر جا کے۔ بندے نے آکھیا، میری اک شرط اے، میں کھوہ دے وچ وڑاں گا، پتہ کراں گا بئی وچ کی بلا اے۔ شرط ایہہ آ کہ میرا بھرا جیہڑا نا اوہ تہاڈے نال رسی پھڑے گا، فیر وڑاں گا وچ۔ ٹھیک اے جی، لوکاں آکھیا ٹھیک اے۔ اوہدے بھرا نوں سدیا گیا، کوئی ایڈا وڈا کم نہیں سی۔ جدوں اوہدے بھرا نوں سدیا تے اوہنے رسی پھڑی، نال وڑ گیا کھوہ دے وچ بندہ۔ جدوں تھلے اتر گیا تے اوہنے ویکھیا بئی وچ اک نا باندر سی، چنگا تگڑا بلا باندر بیٹھا سی۔ اوہ باندر دی ساری شیطانی سی، جیہڑا بالٹی کھول کے تے خالی رسا واپس بھیج دیندا سی۔ اوہ بندے نے جو وی اوہنوں آہرے لایا، اوہنے نا جناب عالی اوہنوں آہرے لایا یا اوہدی جیب دے وچ کوئی ایسی چیز نکلی جیہدے نال نا اوہ باندر جیہڑا اوہ من گیا، راضی ہو گیا، اوہ بندے نوں اوہنے کوئی نقصان نہ پہنچایا۔ جدوں ایہہ سارا معاملہ ہو گیا تے اوہنے فیر نا اوہنوں آپدے موڈھیاں تے چکیا تے اوہ جیہڑی بالٹی دے وچ اوہناں اوہنوں بٹھا کے گھلیا سی نا، اس بالٹی دے وچ بہہ کے تھلوں رسے نوں ہلایا تے لوکاں نوں سمجھ لگ گئی بئی بندہ آہندا مینوں باہر کھچو۔ جدوں رسے نوں ہلایا، باہر کھچنا شروع کیتا، آہستہ آہستہ اوہ اتے آؤندے گئے۔ باندر بندے دے موڈھیاں دے اتے سی، بندہ تھلے سی۔ جدوں اوہ تھوڑا جیہا چانن پیا، باندر تے لوکاں دا دھیان پیا تے اوہ ڈر گئے۔ اوہناں سمجھیا کہ پتہ نہیں نا اس بندے نوں باندر نے کھا لیا۔ اوہناں رسا چھڈیا تے نس گئے، سارے نس گئے۔ اک بندہ بچیا صرف، اس بندے دا بھرا۔ اوہنے رسا نہیں چھڈیا کیونکہ اوہنوں خون دی کھچ سی، اوہنوں بھرا دی کھچ سی۔ اوہ جیویں وی ایہہ کھچدا رہیا رسا، کھچدا رہیا، کھچدا رہیا تے رسا کھچ کھچ کے اوہنے اوہ بندے نوں، آپدے بھرا نوں باہر کڈھیا۔ جدوں اوہنے آپدے بھرا نوں باہر کھچیا نا، تے فیر اوہنے باہر آ گیا، اوہنے سارے پنڈ نوں سدیا، فیر اوہنے اصلیت دسی۔ اوہنے کہیا بئی مینوں پتہ سی کہ میرے نال جے کوئی مسئلہ بن گیا، میرے نال کھوہ دے وچ جے کوئی انہونی ہو گئی، کسے وی نہیں اوتھے ٹکنا، اوتھے صرف سکے بھرا نے ٹکنا۔ گل کرن دا مقصد ایہہ آ کہ کوئی تہاڈے نال جنا وی چنگا ہووے، جنیاں وی تہاڈے نال چنگیائیاں کرے، اچھائیاں کرے، خونی رشتیاں توں ودھ کوئی نہیں ہوندا، سکیاں بھراواں توں ودھ کوئی نہیں ہوندا۔ تے جائیداد پچھے، دولت پچھے، زمیناں پچھے، ویہڑیاں پچھے خونی رشتیاں نال وکھ نہیں ہونا چاہیدا، خونی رشتیاں نوں نقصان نہیں پہنچاؤنا چاہیدا، بھراواں نوں کدی نقصان نہیں پہنچاؤنا چاہیدا۔ اللہ پاک ساریاں تے بہتری کرے جی۔ السلام علیکم۔